دل دی بہار علی، مومن واسطے وقار علی، اسلام دی بہار علی، میدان جنگ دا وقار علی، مومنہ دا سردار علی، سپہ سالار علی، مشرک کی جانے مقام علی دا، بدتی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا۔ آؤ لوگو دل لگاؤ، ایڈا اللہ زندہ باد۔ میرا دل بڑا چھلنی ہوندہ ہے جدو کوئی شرابی شراب پی کے علی دا نام لے، جدو کوئی زانی زنا کر کے، جدو کوئی چرسی چرس پی کے، پنگی پنگ پی کے علی دا نام لوے، میرا دل چھلنی ہو جاندہ ہے۔ اور ظالمہ تیری علی نال نسبت کی، اللہ دی قسم ساڈا تے ایمان اور عقیدہ ہے، اسی پاکاں دا نام بھی مسجد وچ وڑ کے لینے ہاں، وضو کر کے لینے ہاں تے ممبر تے چڑھ کے لینے ہاں۔ گج وج کے کہہ دے میں غلام علی دا، پاک پیغمبر دے پاک داماد ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا ہے سنگار فاطمہ۔ اجے چس پوری نہیں آئی چھل پا دیو، مولا علی دے گھر دا ہے سنگار فاطمہ۔ شیخ القرآن رحمت اللہ علیہ میرے دادا جان نے ترجمہ کرنا، ہائے کون نے ولی تجلا چہرے آتے فاغسلو دا۔ ساڑھے مہمان خصوصی طور تے 30 چک تو آنے والے حضرت مولانا امین صاحب خطیب بڑی مسجد، اسی طرح ہی قاری مدثر صاحب اور انہاں دے نال آن والے جننے بھی مہمان نے، اسی انہاں دا دل دیاں اتھا گہرائیاں تو شکریہ ادا کر دیاں، اہلاً وسہلاً مرحبا۔ اسی طرح ہی 29 چک دے وچوں آن والے مہمان مولانا علی احمد صاحب جو اس مسجد دے خطیب نے، انہاں دے نال آن والے جڑے دوست نے، اسی انہاں دا بھی شکریہ ادا کر دیاں۔ اور اسی طرح ہی اسی شکریہ ادا کر دیاں اپنی اس مسجد اور انتظامیہ دی طرفوں تمام آن والے معزز مہمانان گرامی دا۔ دو اعلان سنو، اس تو بعد انشاءاللہ قاری صاحب دا تفصیلی خطاب شروع ہوئے گا۔ کل بروز منگل کیالے دی اندر عظیم الشان کانفرنس منعقد ہو رہی ہے، جے دی اندر شیر پاکستان حضرت مولانا حافظ یوسف پسروری صاحب، اسی طرح حضرت مولانا عبداللہ ساجد صاحب شیخو پوری، اسی طرح حضرت مولانا قاری الیاس مدنی صاحب انشاءاللہ وہ خطابات فرمان گے، اور قاری القرآن قاری خالد مجاہد صاحب انشاءاللہ وہ بھی خطاب فرمان گے۔ دوسرا اعلان 25 تاریخ نو بروز اتوار خودپور دے اندر ایک عظیم الشان درس قرآن دا اہتمام کیتا گیا، جے دے اندر خطیب ابن خطیب فاد شیری بیان حضرت مولانا نعیم الرحمن صاحب شیخ پوری انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے۔ امید ہے کہ تسی جس طرح آج دل جمی دے نال تشریف لے کے آئے جے، کل بھی انشاءاللہ کی حالے دے اندر آؤ گے، اور اسی طرح ہی اگلے اتوار والدن جڑا پروگرام ہے وہ دے اندر بھی تسی تشریف لے کے آؤ گے۔ ان میں بلا تاخیر آج دے اپنے معزز مہمانان گرامی قاری القرآن خطیب ذیشان واد شیری بیان واد خوش الحان حضرت مولانا قاری نعیم الرحمن صاحب شیخو پوری وہ انشاءاللہ توڑے نال ہم کلام ہوندے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، حضرت مولانا قاری نعیم الرحمن صاحب شیخو پوری۔ ان الحمدللہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا والآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. مختصر حمد و ثنا اور درود و سلام نے بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں. دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے. عزیزان گرامی، بڑی مسرت بڑی خوشی دی بات ہے کہ اس شک دے اندر چند مرلیاں دی اس جگہ نو خالق کائنات نے روئے زمین دی بہترین جگہ دے اندر شامل فرما لے ہیں. نبی کریم علیہ السلام نے فرمایا کہ مسجد زمین دی سب تو بہترین جگہ ہے. اے باہر جڑے آزاد امیدوار نے نا انہاں نو قابو کرو کسی طریقے نال، انہاں بڑا کام خراب کیتا ہے، انہاں بڑا رولا پایا. فوج بھی نال ہی چپ کرا لین. اللہ تعالیٰ اس مسجد نو بنان والے یعنی اس جگہ نو وقف کرن والے اور دی بنیاد رکھن والے اور پھر دی تعمیر آئندہ انشاءاللہ مکمل کرن والے اور انو آباد کرن والے اور تا قیامت ایدے نال جڑ جان والے اللہ تعالیٰ روز قیامت ان سارے واسطے اس مسجد نو سفارشی بنا دے. عزیزان گرامی، انسان یا تو کسی دا دوست ہوندا ہے یا کسی دا دشمن ہوندا ہے، اور دوستی اور دشمنی دے درمیان ایک تیسری کیفیت ہے جنہوں منافقت کیا جاتا ہے. منافق نہ تو کسی دا دلی طور تے دوست ہو سکتا ہے اور نہ کھلم کھلا دشمن ہوندا ہے. دو ہی صورتاں نے کسی بھی تعلق اور ناتے دیاں، یا دوستی دا تعلق ہے ناتا ہے یا دشمنی دا، اور یا منافقت دا. لیکن اللہ تعالی دی ذات دے نال
دو ہی صورتاں نے نسبت دیاں، یا بندہ اللہ دا دوست ہو سکتا ہے یا اللہ دا دشمن ہو سکتا ہے۔ منافقت اوتھے چل دی کیونکہ وہ دلاں دیاں جان دے، انہوں پتہ ہے کہ اگر میرے نال دوستی دا دعوی ہے تو اتوں ہے یا اندروں بھی، اتھے منافقت نہیں چل سکتی۔ دو ہی صورتاں نے، یا بندہ اللہ دا دوست ہے یا دشمن ہے۔ دوست نو عربی زبان وچ کیا جاندا ہے ولی، کی کیا جاندا ہے ولی، اور دشمن نو کیا جاندا ہے عدو۔ شیطان دے بارے فرمایا نا ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان دا بڑا کھلا دشمن، بہت بڑا دشمن۔ عدو اسی اپنی زبان وچ عداوت، دشمنی نو کیا نے عداوت، تو عداوت عربی زبان دا لفظ قرآن چ ہے عداوت والبغضاء۔ تو دوست نو عربی چ کہندے نے ولی، اور دشمن نو کیا جاندا ہے عدو۔ ہن یا تو بندہ اللہ دا ولی ہے یا اللہ دا عدو ہے۔ کیوں جی بندے نو پوچھو نا بھی تسی اللہ دے نال تہاڈا تعلق کیویں دا ہے؟ اللہ دے ولی ہو کنا نا توبہ، بندوں کی کان کھچی آن گے توبہ توبہ توبہ۔ او جناب اسی ولی کتھوں ولی ہونا، ولی ہونا تے بڑے یہ تے بڑے اوکھے مرحلے اور بڑے جناب نصیب اور مقدر اور بڑے اعزاز دی بات۔ میں ولی نہیں تے سونیا پھر تو اللہ دا دشمن ہے۔ کیوں جی تیسرا معاملہ اوتے چل سکدا، یا بندہ دوست ہے اللہ دا یا دشمن ہے، یا ولی ہے یا عدو ہے، وچکار لی گل کوئی نہیں، تیسری بات کوئی نہیں۔ تو اسی کہیے نا اللہ دی طرف نسبت دوستی دی، تو اے ساڑی دعا بھی ہے، ساڑی تمنا بھی ہے، ساڑی خواہش بھی ہے اور جستجو بھی ہے، ہاں جی۔ لیکن ساڑے واسطے اعزاز تو اے وے اگر اللہ خود کہے کہ جننے مومن نے اے میرے ولی نے تے میں مومنہ دا ولی ہاں، سبحان اللہ۔ ایک ہندہ ہے ولایت بما کرامت، ولایت ما کرامت، کرامت ولایت دی دلیل نہیں۔ ہاں اگر اللہ اپنے کسی ولی دے کولوں کوئی ایسا انہونا تے انوکھا کم صادر کروائے تو اس بندے دی ولایت دا درجہ بلند ہو جاندہ ہے، کیونکہ ولایت دے بھی درجے نے، دوستی دے بھی درجے نے۔ کیوں جی کنے دوست نے تو آڈے؟ کیوں جی کوئی دوست ہے صرف جان پہچان والا، کوئی دوست ہے کاروبار دی حد تک، کوئی دوست ہے ہمسائیگی دی حد تک، کوئی دوست ہے جدا گھر بھی آن جانے، اور کوئی دوست ہے جنہوں آن دیو جگری یار، دلی دوست، جگری یار۔ دوستی دے معیار، دوستی دے لیول نے، دوستی دے درجات نے۔ تو اگر کرامت مل جائے تو اللہ دی طرفوں ولایت دی تائید ہے، اور اس بندے نو ولایت دی ایک بڑی سند اور بڑا درجہ عطا کیتا جا رہے ہیں۔ ورنہ ولایت دی دلیل نہیں کرامت۔ بڑے اللہ دے ولی نے جنہ دی کرامت ہی کوئی نہیں، تے بڑے ایسے کرامتاں والے نے جڑے ولی بھی کوئی نہیں۔ پتہ نہیں تو اڈا دھیان ہے وے کہ نہیں؟ کرامتاں بڑیاں لیکن اللہ دی قسم ولی نہیں، اور ولی بڑے نے جنہ دیاں کرامتاں نہیں۔ کرامت دلیل نہیں ولایت دی، بات دور نہ نکل جائے۔ ولی دوست، والی یا مولا، توجہ رکھے آجے لفظ مولا بھی دوستی واسطے آئے، لیکن دے کئی معنی جویں جویں لفظ بدلتا جائے گا، مصدر ہی کوئی معنی بدل دے جانے۔ مولا ایک ہے مولا اللہ، غزوہ احد دے اندر
کفر دی طرفوں آواز آئی افیل قوم محمد صلی اللہ علیہ وسلم، کیا محمد موجود نے؟ نبی پاک علیہ السلام پتا جنا پہلے مرحلے چ جدوں زخمی ہو گئے اللہ تعالیٰ مینوں اس مقام تے لے گئے. احد پہاڑ دی آغوش دے اندر ایک چھوٹا جا مقام ہے اور اوتھے عام طور تے زائرین عمرے دے زیارتاں کرن واسطے جاندے نا، اوتھے نہیں پہنچ دے. ایک چھوٹی جی آبادی چ گزر کے نا جتوں احد شروع ہوندا ہے اگے اور آبادی، اے شہدائے احد دیاں قبراں تو آج ہی مڑ کے آ جاندے دعا کر کے. کوئی چند لوگ نیڑے اگے جاندے نے، لیکن اس مقام دا میرا خیال ہی کسی نو پتا ہوئے تے اج اودا بھی تانوں پتہ لگ جانا چاہیے. آبادی دے وچوں گزرو نا انج کر کے گلی جی ہے، وہ کچا پکا جا رستہ ہے، اگے جا کے نا احد دے اندر ایک شگاف جا نظر آوندا ہے جویں کٹیا پہاڑ دراڑ پئی، او دے نیچے آغوش دے اندر او دے دامن وچ ایک چھوٹی جی جگہ ہے، اوتھے ایک جنگلہ لگا ہے اور عربی دے اندر ایک تختی لکھی ہے کہ اے او مقام ہے کہ جدے بارے یذکر فی کتب السیر، جدے بارے سیرت دیاں کتاباں چ آیا ہے کہ اللہ دے رسول علیہ السلام جدوں احد تو رجع جدوں لوٹے پلٹے نبی پاک جناب ابو بکر صدیق جناب عمر رضی اللہ عنہم ایتھے انہاں نے ظہر تے عصر دی نماز پڑھی سی. تھوڑی جی جگہ جویں کو بندہ لمما پوے نا انی کو جگہ، تو میں او جنگلے دے وچوں ہاتھ لا کے نہ پتھر نوں تے دل میرا کہے سارا مدینہ بدل گیا ہے، سڑکاں پکیاں بن گئیاں، او پرانیاں گلیاں تے نشان مٹ گئے، پر اے جگہ اج بھی اوہی ہے جتھے محبوب تے قدم لگے نے. احد پہاڑ اج بھی اوہی ہے جتھے رب دے حبیب دیاں نگاہاں پیاں نے. باقی تے بدل گیا نا سارا شہر، اچا ہو گیا، پکیاں سڑکاں گلیاں، بلکہ اودوں دا سارا مدینہ ہن والی مسجد نبوی دے اندر ہی آ گیا. جنہ اودوں شہر سی نا اوڈی تے ہن مسجد بن گئی، اتنی توسیع ہو گئی. اللہ سب نو بار بار اتنے حاضریاں نصیب فرمائے. انہوں نے کیا اللہ دے نبی موجود نے؟ نبی پاک نے فرمایا لا تجیبو، انہوں نے جواب نہیں دیا. پھر آواز آئی افی القوم ابو بکر، کیا ابو بکر موجود نے؟ فرمایا لا تجیبو، انہوں نے جواب. پھر آواز آئی افی القوم عمر، کیا عمر موجود نے رضی اللہ؟ فرمایا لا تجیبو، جواب نہ دیا. ادھروں سرداری ادھروں کمانڈ کر رہے نے جناب ابو سفیان، اجے کلمہ نہیں پڑھیا، مسلمان نہیں ہوئے. کہنے لگے او لو حبل، حبل کی فتح ہوئی، حبل جیت گیا. اللہ دے حبیب علیہ السلام فرمان لگے جدوں تک گل سی نا ساڈی ذات دی، میں کیا سی جواب نہیں دینا، ہن گل رب دی ذات دی، اللہ دی عظمت دی، ہن جواب دیو. انہوں نے کیا او لو حبل، عمر تو کہہ اللہ اعلی و اجل، اللہ اعلی تے ہمیشہ رہن والا ہے. فرمایا پھر انہوں نے کہو اللہ مولانا، اللہ مولانا ولا مولا لکم، اللہ ساڈا مولا ہے تہاڈا مولا، یعنی اللہ دی مدد ساڈے نال ہے، اللہ ساڈا مددگار ہے تہاڈا مددگار نہیں. تو اللہ دے واسطے جدو لفظ مولا آیا تو ایدہ معنی بن گیا مددگار، ایدہ معنی بن گیا مددگار. پاک پیغمبر علیہ السلام نے نا اپنی ذات دے بارے بھی یہ لفظ بولے ہیں، اور اپنی ذات دے بارے بول کے فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا. اے کائنات کے لوگوں، جو محمد کو مولا سمجھتا ہے آج کے بعد علی بھی اس کا مولا ہے. جو مجھے مولا سمجھے، من کنت مولا ہو، جس کا میں مولا اس کا علی مولا. جو مجھے مولا سمجھتا ہے آج کے بعد وہ علی کو بھی مولا سمجھے. ہن اللہ واسطے بھی مولا دا لفظ آیا ہے، اللہ دے حبیب نے اپنا تعارف بھی اس لفظ نال کروایا ہے اور فرمایا جڑا منو مولا مند ہے اج تو بعد علی بھی او دا علی مولا، علی کو مولا مانے. تو ادا مطلب ہے جی اللہ واسطے بھی مولا ہے، اللہ دے حبیب واسطے بھی مولا ہے اور جناب علی واسطے بھی مولا ہے، تے پھر مولا دے معنی بدل جان گے. جڑے معنی اللہ دے ناماں دے نے، جو عظمتاں اللہ دی ذات دیاں، جو اسماء اللہ پاک دے نے، حضرات جو شانہ رب دیاں نے،
اللہ تو علاوہ انہاں شاناں تے انہاں عظمتاں تے انہاں عزتاں تے انہاں نسبتاں وچ کوئی دوسرا شریک اللہ دیاں شاناں تے او دے ناماں دے اندر کوئی شریک نہیں۔ اگر اللہ سمیع ہے نا تے بندہ بھی سمیع۔ اللہ الرشید تو بندے نے انہوں نے کہا جی شیخ محمد رشید، بندہ بھی رشید، تو یہ مطلب کی ہے جی میں اللہ رشید ہے انجی بندہ رشید ہے، کیوں جی جی میں اللہ سمیع ہے انجی بندہ سمیع ہے، جی میں اللہ لطیف ہے انجی بندہ لطیف ہے، نہیں۔ حضرات یہ جتنیاں بھی صفتاں نے نا انہاں دے معنی دیکھیے، انسان سمیع ہے، بصیر ہے، رشید ہے، دیگر الفاظ، انسان ان صفتاں دا حامل ما تحت الاسباب، جتوں تک انسان دی پہنچے اتھوں تک سن سکتا ہے، جتوں تک انسان دی طاقت ہے اتھوں تک ویکھ سکتا ہے۔ جدوں انسان دیاں طاقتاں مک جان تے اتھوں رب دیاں طاقتاں شروع ہو جاندیاں نے۔ جتے انسان نہیں نہ سن سکدا اتھے رحمان سن دے، جدوں انسان نہیں ویکھ سکدا اتھے رحمان ویندہ ہے۔ تو ما فوق الاسباب ان تمام تر خوبیاں دا مالک اکیلا اللہ، ما تحت الاسباب جتوں تک اختیار ہے انسان دے کول بھی یہ خوبیاں ہیں۔ اسی طرح جویں مولا اللہ دی ذات دے نال جڑے ہیں او دی ذات دا مان ہے، اسی طرح اللہ تو علاوہ کسے نبی، کسے ولی، کسے بزرگ، کسے پیر، کسے فقیر دے نال او لفظ لگ جائے او دا او مانا نہیں بڑھ سکتا۔ مولانا کی آندے سو پائے کاری صاحب کی کہہ رہے سن مولانا، ہن تشریف لاندے نے مولانا ہمارے مولا، ادھا ایک اور بھی مانا مولا دا مانا اولا، اولا بھی کیتا جا سکتا ہے۔ اولا کی فرمایا النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ النبی اولا بالمؤمنین، ایتھے مولا دا مانا اولا کرنا وا پیا تے اولا دا کی مان ہے جان تو بھی زیادہ پیارا، مولا جانا تو ود کے عزیز، اللہ دے نبی مولا نے جان تو ود کے پیارے۔ پاک پیغمبر نے فرمایا جڑا انج مینوں مولا من دے علی نو بھی مولا مننے، جڑا میرے تے جان وار دے علی تو بھی جان وارے، جڑا مینوں جان تو زیادہ عزیز من دے علی نو بھی جان تو زیادہ عزیز مننے۔ حضرات رب کائنات نے ایسی عظمت شان عطا کر دیتی، رب نے پاک پیغمبر دی زبانی مولا کہہ کے مومنہ دا ولی بنا دیتا ہے۔ اللہ پاک نے اعزاز عطا کر دیتا جدی نسبت عرش والے رب دے نال، جدی نسبت آمنہ دے لال دے نال، او دی نسبت مولا علی دے نال بھی ہو جائے۔ پاک پیغمبر دی زبانی اعزاز عطا کر دیتا ہے، ورنہ ولایت ایمان دی وجہ تو اللہ نے سارے مومنہ نو عطا کر دیتی۔ مالک کائنات مومنہ تے کڈا کرم کر دینے پہ۔ حضرات ذرا غور کرے آجے اسی کسے بڑے نو کہیے فلانا میرا جناب بڑا یار ہے، حضرات کسے کوئی بندہ کہندہ ہے رانا ثناء اللہ میرا بڑا یار ہے، کوئی بندہ کہندہ ہے فلانا جناب ایم پی اے ایم این اے نویں ایم این اے نویں ایم پی اے فلاں دے نال میرا بڑا تعلق، فلانا وزیر میرا بڑا یار ہے۔ یہ بھی تے گل ٹھیک ہے، پر جے وزیر کہے فلانے پنڈ دا فلانا بندہ میرا بڑا یار ہے، یہ بہتے اعزاز دی گل ہے نا، دنیا دی نظر دے اندر یہ زیادہ عزت دی گل ہے، بڑی گل ہے۔ کوئی بھی بندہ اٹھ کے کہہ سکتا ہے فلانا وزیر میرا بڑا یار ہے، یہ تے کوئی بھی کہہ سکتا ہے، پر جے وزیر کہے فلانا بندہ میرا بڑا یار ہے وہ بندے دے پیر تھلے نہ لگن۔ ایتھے ہر بندہ کہندا ہے فلاں اللہ دا ولی، فلاں اللہ دا ولی، بلکہ ہن تے اپنے آپ نو ولی کہن والے، اپنی ولایت دیاں دکاناں چلان والے، کیمرے لوا کے میڈیا بلا کے اپنیاں کرامتاں بیان کرن والے، لوکاں نو ولایت منوان والے، لوکاں نو سوال کر دینے کیوں جی ویکھیا پھر میری پھوک دے نال میرے دم دے نال کیویں تیرا لا علاج مرض ختم ہو گیا،
حضرات اپنی ولایت دیاں دلیلاں پیش کر کے لوکاں نو قائل کرن والے اپنے آپ نو ولی کہندے نے، اے تے دعوے کرن والے بڑے نے، پر میں قربان جاواں انہاں خوش نصیباں تو جنہاں نو اللہ ولی کہے، جنہاں وال اللہ ولایت دی نسبت کرے۔ اور وہ کون نے؟ حضرات ذرا غور کرے ہو، وہ چیدہ چیدہ بندے نہیں، وہ کچھ خاص بندے نہیں۔ ادھر توجہ کرے آجے، اللہ ولی الذین آمنوا۔ پتہ نہیں میرے نال ہے جے کہ نہیں، نال ہی ہو نا، کیوں جی؟ بعض اوقات بندے اتو تو نال ہوندے نے، پھر گنتی وچ ہاں جی گنتی پٹھی پہ جاندی، انج دا نال نہیں، پوری محبت دے نال دل لگایا جے۔ اللہ ولی الذین آمنو، اللہ کہہ رہے نے اللہ مومنہ دا ولی ہے، اللہ مومنہ دا ولی ہے، اللہ مومنہ دا دوست ہے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ اللہ مومنہ دا دوست، فرمایا اس دوستی دی وجہ تو میں کردہ کیاں مومنہ نو تاریکیاں چو نکال کے، اندھیریاں چو نکال کے، ظلمات وچو نکال کے، شرک دے بدعات دی گندگی چو نکال کے میں انہاں نو نور دی طرف، نور دے اندر داخل کرنا، مومنہ نو نور عطا کرنا، روشنی عطا کرنا، ہدایت عطا کرنا۔ اے میری یاری دا نتیجہ ہے، اے میری دوستی دی وجہ تو مومنہ نو نور عطا کیتا جاندہ ہے۔ اللہ سارے مومنہ نو ولایت دی سند عطا کر رہے نے۔ مومنہ نو جڑا سچا مومن ہے وہ اللہ دا ولی ہے، جڑا ولی نہیں وہ دشمن ہے۔ سونے پوری توجہ دے نال دل لگا کے، جڑا رب دا ولی نہیں وہ تے دشمن ہے۔ منافقت اتھے چل نہیں سکتی۔ تیسری اصطلاح ہے کوئی نہیں، دو ہی اصطلاحاں نے، یا دوستی ہے یا دشمنی ہے، یا ولایت ہے یا عداوت ہے۔ پوری توجہ رکھے آجے، خالق کائنات نے ایمان والیاں نو سند عطا کر دیتی، سارے ایمان والے اللہ دے ولی، اللہ سارے مومنہ دا ولی۔ اور توجہ رکھے آجے، ولی کون نے؟ اور ولیاں نو اللہ نے اعزاز کی عطا کیتا ہے۔ خالق کائنات مزید تعارف کروا رہے ہیں، فرمایا الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ جڑے اللہ دے ولی نے، جڑے اولیاء اللہ نے، فرمایا انہاں دے ڈر بھی مکا دینا، میں انہاں دے غم بھی مٹا دینا۔ اور اگے کی فرمایا؟ اللہ فرمایا لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ کون؟ اولیاء اللہ۔ کون نے اولیاء اللہ؟ الذین آمنوا، ایمان والے، وکانوا یتقون، تقوی والے، ایمان والے، تقوی والے، سارے اللہ دے ولی نے۔ لہم البشرا فی الحیات الدنیا والآخرہ، فرمایا انہاں واسطے بشارتاں نے، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی خوشخبریاں ہی خوشخبریاں۔ مالک کائنات نال ہی کہہ رہے ہیں لا تبدیل لکلمات اللہ، اللہ دے کلمے بدل دے نہیں، اللہ دے فیصلے بدل دے نہیں، اللہ دیاں باتاں بدل دیاں نہیں، اللہ پاک دا فیصلہ تے قانون نہیں بدل دا۔ لا تبدیل لکلمات اللہ، جنوں اللہ تقوی دی وجہ تو، ایمان دی وجہ تو اپنا ولی بنا لیندہ ہے۔ فرمایا ذالک هو الفوز العظیم۔ اے جے اصل کامیابی، اے جے سب تو بڑی کامیابی۔ ہن قرآن دا دوسرا مقام سنیے، ولی کدوں بندا ہے، ولی کیویں بندا ہے؟ فرمایا ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا۔ اگے اوہی گلاں جڑیاں پہلی آیت وچ کیتیاں نے، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔
اللہ تخافو ولا تحزنو، اوتے کی فرمایا لا خوف علیہم ولا هم یحزنون، ایتھے کیا کہ اوتے لا خوف علیہم ولا هم یحزنون، ایتھے فرمایا اللہ تخافو ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدوں اس بات کا اقرار کر لیا اللہ ساڈا ولی ہے، پھر اس بات دے اتے ڈٹ گئے، پھر اس بات تے پیرا دیتا ان الذین قالوا ربنا اللہ۔ جدوں اللہ دے نال اپنیاں یاریاں دے دعوے کر لے، اللہ پاک نو رب من لیا، اللہ دی ربوبیت دا اقرار کیتا، فرمایا پھر ڈٹ گئے، ثم استقاموا، ڈٹ گئے، پھر ظلم و ستم دے پہاڑ توڑے گئے، ثم استقاموا، کوڑے برسائے گئے، ثم استقاموا، چل پخ دے کولیاں تے لٹایا گیا، ثم استقاموا، تتیاں ریتاں تے لٹایا گیا، ثم استقاموا، نوکیلے پتھراں تے کسیٹیا گیا، ثم استقاموا، ہتھاں پیراں چ کل ٹھوکے گئے، ثم استقاموا، لوہے دیاں کنگیاں دے نال انہاں دا گوشت ہڈیاں تو جدا کر دتا گیا، ثم استقاموا، ڈٹ گئے ڈٹ گئے ڈٹ گئے، پھر فرمایا میں سند جاری کرنا وا اللہ تخافوا ولا تحزنوا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات فرمایا ڈر مک جاندے نے، غم مٹ جاندے نے، اللہ دے ولیاں دے ڈر مک جاندے نے، غم مٹ جاندے نے۔ جدوں بندہ اللہ دا ولی بن جائے ڈر مک جاندے نے، غم مٹ جاندے نے۔ جدوں اللہ دا ولی بن جائے گن مین رکھنے نہیں پیندے، گارڈ رکھن دی لوڑ نہیں، سیکورٹی دی ضرورت نہیں، جان دا ڈر نہیں، مال دا ڈر نہیں، اللہ دے ولیاں دے ڈر، اللہ دے ولیاں دے ڈر مک جاندے نے، غم مٹ جاندے نے۔ خوف اللہ تخافوا ولا تحزنوا، خوف اور غم کیوں جی؟ تخافوا خوف اسی اپنی زبان وچ استعمال کرنے ہیں، دا مطلب ہے ڈر۔ خوف کی ہے ڈر، اور حزن غم۔ اللہ تخافوا ولا تحزنوا لا خوف علیہم ولا هم یحزنون۔ ایک ہے لفظ خوف، دوسرا لفظ حزن۔ خوف دا معنی ہے ڈر، حزن دا معنی ہے غم۔ ہن گل سنیو، ڈر بندے نوں ہوندا ہے اپنی جان دا، تے غم دوسریاں دی وجہ تو۔ ڈر اپنی وجہ تو ہوندا ہے تے غم کیوں جی؟ کدی سنیا جی او میرا ایک رشتہ دار فوت ہو گیا یار مینوں بڑا ڈر ہے، کوئی پیارا فوت ہو گیا تے کی آیا ہے؟ بولتے چھڑو اللہ جنہاں نو غم آئے نے اللہ اپنی رحمت نال انہاں دے غماں نو وی انہاں دی نجات دا ذریعہ بنا دے۔ اج ساڈے ایک بھائی دی عزیزہ فوت ہوئی، انہاں دی خالہ بھائی سجاد کی نا، ہاں بھائی سجاد صاحب دی خالہ، دعا کرو اللہ مرحومہ دی قبر نو جنت دا باغ بنا دے۔ کوئی پیارا جدا ہو جائے، کسی پیارے نو تکلیف آئے، پیارے نو نقصان آئے تے آندا ہے غم، تے جدوں معاملہ ہوئے اپنی جان دا تے پھر بندے نو آندا ہے ڈر، اپنی جان دا ڈر ہوندا ہے۔ ہن گل سنیو، ڈر تے غم دا فرق کی؟ غار ثور دے اندر میری سرکار معراج دی رات پہنچے نا تے جناب صدیق اکبر کہو رضی اللہ تعالی، حضرت ابو بکر صدیق نا اللہ دی قسم ایسیاں وفاواں کر چھڑیاں، دنیا کسے دی گوڑی یاری دی مثال دینی ہوئے نا تے لوکی کہندے نے فلانا میرا یار غار ہے۔ ادھر ویکھو کیسی مثال بن گئی، فلانا میرا یار غار، یعنی ہر اوکھے سوکھے ویلے دا ساتھی۔ میں قربان جاواں اس یار غار تو جناب صدیق رضی اللہ تعالی عنہ دے چہرے تے غم ویکھے نا تے پاک پیغمبر پوچھدے نے ابو بکر کی گل ہے؟ اللہ دے حبیب
दुश्मन दे पैर नजर आउंदे ने पे। आओ वेखो गार दे मुंह दे बाहर ना दुश्मन दे पैर। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ए अबू बकर सिद्दीक, कुरान दसदा पे आका कहन लगे इद यकूलु ले साहिबी ला, बोलो ला ताहज़न, ला ताहज़न, ए अबू बकर गम ना कर। आका ने ये नहीं कि अबू बकर ला तखफ, अबू बकर डरन दी लोड़ नहीं, नहीं नहीं। आका फरमांदे ने ला ताहज़न, अबू बकर गम ना कर। एदा मतलब वे सिद्दीक नू डर नहीं, सिद्दीक नू गम है। जे डर हुंदा, जे कुरान विच आउंदा ला तखफ, एदा माना सी सिद्दीक डरना। कुरान विच आया ला ताहज़न, एदा माना सिद्दीक गम ना कर। जे डर हुंदा ते पता लगदा अबू बकर नू अपनी जान दी फिक्र पै गई, सिद्दीक नू गम सी। कुरान भी दसदा पिया सिद्दीक नू अपनी जान दी परवाह नहीं, गम एवे किते मेरे महबूब नू दुश्मन नुकसान ना पहुंचा देवे। अज ते मौका मिले है जनाबे सिद्दीक नू तन्हाइयां दे अंदर, अलैदगियां ते खलवतां दे अंदर कमली वाले दा मुखड़ा तकन दा। अज ते मौका मिले है रज रज के ज़ियारतां करन दा, रज रज के दीदार करन दा। मैं कुर्बान जावां, हज़रात जरा गौर करियो दिल लगा के पाक पैगंबर दा मुखड़ा तकन दियां देरीना ते पुरानियां ख्वाहिशात अज पूरियां होंदियां ने पईयां। जनाबे सिद्दीक अकबर ने रज रज के तकिया, रज रज के तकिया। कुर्बान जावा उन्हां वेखण वालियां अखां तो जिन्हां कमली वाले दा मुखड़ा तकिया, उन्हां अखां तो सदके जावा। एवें ते रब्बे कायनात ने नहीं कह दिता महबूब दी ज़बानी, फरमाया लम तमस्सन अन्नार मन रानी, जिन्हें मैनू वेख लिया उस अख नू जहन्नम दी अग छू ही नहीं सकदी। जिन्हें मैनू वेख्या ओदे उत्ते जहन्नम हराम। वमन रा मन रानी, जिन्हें मैनू वेखण वाले नू वेख्या जहन्नम ओदे उत्ते भी हराम है। जिन्हें किसी सहाबी नू वेख्या जहन्नम ओदे उत्ते भी हराम है। हुण जरा गौर करिया जे उन्हां अखां दी गल कर रहे हां जिन्हां कमली वाले नू ते तकिया, पाक पैगंबर दियां ज़ियारतां कीतियां। उस आँख ने जन्नत के, उस आँख ने जन्नत के अनवार को देखा है, जिस आँख ने आका के रुखसार को देखा है। जरा थोड़ा जिया अपना ज़ौक। अल्लाह जिंदाबाद, सदा खुश रहो सलामत रहो दिल लगा के। उस आँख ने जन्नत के अनवार को देखा है, जिस आँख ने आका के रुखसार को देखा है। और कुर्बान जावा उस चेहरे तो और उन्हां वेखण वालियां अखां तो। चेहरे से जुल्फे हटाए फिर क्यों ना कमर शर्माए, चेहरे से जुल्फे हटाए फिर क्यों न कमर शर्माए। उंगली के इशारे से फिर दो टुकड़े वो हो जाए, उंगली के इशारे से फिर दो टुकड़े वो हो जाए। जब चलते मेरे आका तैबा की गलियों में महका हुआ खुशबू से बाजार को देखा है। जज़ाकल्लाह, अल्लाह जिंदाबाद। हुस्ने यूसुफ को देखा, उसने यूसुफ को देखा, उंगलियां कटवाई है। जब मेरे नबी को देखा तो जाने लुटवाई है। जब मेरे नबी को देखा तो जाने लुटवाई है। और गल सुनियो सताई वाले हो, इर्दा गिरद तो आने वाले,
وہ مصر کی عورتیں تھیں، وہ مصر کی عورتیں تھیں، یہ آقا کے دیوانے، انہوں نے نبیوں کے سردار کو دیکھا ہے۔ میں انہاں ویکھن والی آنکھاں تو صدقے جاواں، اسے محبت دے نال چلنا ہے، دل لگا کے میں قربان جاواں۔ جناب صدیق اکبر نو بھی سند مل گئی، ابو بکر نو اپنی جان دا ڈر نہیں، کملی والے دا غم میں کتے دشمن رب دے حبیب نو نقصان نہ پہنچا دین۔ حضرات توجہ کر کے محبت دے نال میری سرکار نو خالق کائنات نے اعزاز عطا کر دیتا۔ پاک پیغمبر اولا بالمؤمنین من انفسہم، مومنانو جانا تو زیادہ پیارے اللہ دے پاک پیغمبر تو نبی پاک مومنہ دے مولا بن گئے، مومنہ دے مولا بن گئے۔ پاک پیغمبر نے فرمایا جی میں مولا ہوئے علی بھی مولا ہے، جڑا مینوں مولا مند ہے اج تو بعد او دا علی مولا۔ پاک پیغمبر علیہ السلام نے دس دیتا جڑا مینوں جان تو ود کے پیار کردا ہے، جڑا میرے نال محبت کردا ہے او علی نال بھی پیار کرے، علی نال بھی محبت کرے، علی نال بھی انج عقیدت رکھے، اور جڑا مینوں سردار مندا ہے علی نو بھی سردار مننے، جڑا مینوں پیارا مندا ہے مولا دے مانے علی نو بھی پیارا مننے۔ پاک پیغمبر علیہ السلام نے دس دیتا، اور میں قربان جاواں رب کائنات دا انتخاب نا محبوب کائنات دی نسل نو اگے بڑھاندا، آمنہ دے لال دی اولاد آل رسول آل بیت اطہار دی حضرات اس نسل نو اگے چلان دا ذریعہ خالق کائنات نے پیارے علی نو بنا دیتا۔ اللہ دی قسم مومنہ دی آنکھاں دا تارا سونا علی، پاک پیغمبر علیہ السلام دے کردہ حضرات محبوب کائنات علیہ السلام دی آلدہ سردار سونا علی، امام کائنات دی ذریت دے اگے ودن دا ذریعہ سونا علی، پاک سیدہ زہرہ رضی اللہ تعالی عنہا دے سر دا تاج سونا علی۔ حضرات ذرا غور کرے آجے میرے دل دی بہار علی، مومن واسطے وقار علی، اسلام دی بہار علی، میدان جنگ دا وقار علی، مومنہ دا سردار علی، سپاہ سالار علی، فاتح خیبر علی، پاک پیغمبر دا سونا داماد علی۔ میں قربان جاواں کیوں نہ جھوم جھوم کے محبت دے ترانے گاواں، کڈا سونا لگدا اے نام علی دا، کڈا سونا لگدا اے کڈا میٹھا لگدا اے کڈا پیارا لگدا اے نام علی دا، کڈا سونا لگدا اے نام علی دا، گج وج کے کہہ دے میں غلام علی دا۔ پاک پیغمبر دے پاک داماد سیدنا علی المرتضی، اللہ دے اچے ولی، اللہ دے سونے ولی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ۔ کون علی؟ خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا، پنگی کی جانے مقام علی دا، علی والا بن علی پنگا والا نہیں، علی نعوذ باللہ چرساں تے شراباں والا نہیں، علی جمعہ والا نہیں، پاک علی دی توہین ایسے جناب نسبتاں ایسے لوگاں دیاں نسبتاں پاک علی دی طرف جے نسبت پاکاں ول کرنی ہے اپنی زندگی نو پاک کر لینا، اپنے عملہ نو پاک کر لینا۔ پنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، مشرک کی جانے مقام علی دا، بدتی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وہابی جانے مقام علی دا۔ آؤ لوگو دل لگاؤ، ایڈا اللہ زندہ باد، ایڈا اچھا ولی تانوں پتا جے نا پاک پیغمبر نے جدوں اللہ دی توحید تے پیرا دوایا نا تے شرک دا کلا کما کرن واسطے شرک دی گردن مروڑن واسطے مولا علی دا انتخاب کیتا۔
मक्का पता होया मेरे महबूब बुत तोड़ देने पे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ना कुछ बुत तोड़न तो बाद फरमाया अली अगे वध ते मुशरिकां दे झूठे इलाहां दियां लत्तां बाहां दे टोटे कर दे बुत तड़वाए ते मौला अली कोलों ते बाद ही जो फरमाया अली जिन्नियां उच्चियां कबरां नजर आउंदियां ने ऐ सोने अली जड़ी कबर एक बालिश तो उच्ची नजर आए ना ओ रहनी नहीं चाहिए पक्कियां कबरां ढा दे जुब्बे कुब्बे ढा दे एक बालिश तो उच्ची कबर ढा दे अल्लाह दी तौहीद दा पैरा भी कमली वाले ने दवाया ते मौला अली कोलों दवाया ऐ ही अली ऐ ही अली अली ऐ ही मौला अली दी तालीम अल्लाह दी कसम साडा ते ईमान और अकीदा है असी पाकां दा नाम भी मस्जिद विच वड़ के लैने आ वुजू करके लैने आ ते मिंबर ते चढ़ के लैने आ मेरा दिल बड़ा छलनी हुंदा है जदों कोई शराबी शराब पी के अली दा नाम लवे जदों कोई ज़ानी ज़ना करके जदों कोई चरसी चरस पी के पंगी पंग पी के अली दा नाम लवे मेरा दिल छलनी हो जाता है और जालिमा तेरी अली नाल निस्बत की तेरा सोने अली ना ताल्लुक की और तू अली नू किंजदा वेखिया अपने गिरेबान च छाती पा के अपने अमल वल वेख मेरे मोमिन मेरे मुसलमान वीर आइए जे निस्बत पाकां वाले ना ते अपने आप नू अपने किरदार नू भी पाक बनाइए अल्लाह तौफीक अता फरमा छड़े रब ने विलायत दे दर्जे रखे अल्लाह ने विलायत नू मुकाम अता कर दिते सारे मोमिन वली पर इन्हां दे विचों दर्जा बदर्जा मैं विलायत वधांदा जाना और आम मोमिनां दे बारे भी फरमाया जेड़ा बंदा बहुते रुकू करे बहुते सजदे करे बहुते नफल पढ़े अपने फराइज दे नाल नाल हुकूक अदा करे लोगां दे हुकूक अदा करे फिर नफली इबादतां वध वध के करे फरमाया एक वक्त आउंदा है मैं अल्लाह ओदे कान बन जाना वा जिन्हां नाल सुनदा है सैयदी सुना रहे मैं अल्लाह ओदियां अखां बन जाना जिन्हां नाल वेंदा है मैं अल्लाह ओदे हाथ बन जाना जिन्हां नाल पकड़दा है मैं अल्लाह ओदे पैर बन जाना जिन्हां नाल चलदा है फिर पूरे वजूद ते मर्जियां चलदियां ने ते अर्श वाले रब दियां चलदियां ने फिर निगाह उठदी है ते रब दी मर्जी नाल जुबान हिलदी है ते रब दी मर्जी नाल और फरमाया सुनो बाज़ औकात किसी बंदे दे ज़ाहरी मामले नू वेख तुसीं कहंदे लै इहदे पल्ले की इहदी हसीयत की है फरमाया रुलिया खुलिया कट्टियां च रुलिया ना पाउण नू चजदा ते ना खाण नू चजदा सही बुखारी दे अल्फाज रुब्बा रुब्बा अशासा अकबर रुब्बा अशासा अकबर कट्टे मिट्टी च रुलिया खुलिया लेकिन फरमाया मेरा ते ओदा ताल्लुक पता किवें दा ते मेरी ते ओदी यारी किड्डी गूढ़ी है फरमाया लौ अक़सम अलल्लाह ला अबर्रा तुसी कट्टियां च रुलियां नू समझदे हो कि जनाब एदी केड़ी गल है एदी हसीयत की है फरमाया नहीं मेरे नाल ओदा एडा गूढ़ा ताल्लुक है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया सही बुखारी दे अल्फाज ने लौ अक़सम अलल्लाह ला अबर्रा अगर किते जांदा जांदा एवें कह देना अल्लाह दी कसमें अज अल्लाह मींह पाएगा अल्लाह दी कसमें अज अल्लाह इंज करेगा फरमाया ओदी कसम दी लाज रख के मैं उंजी कर देना जिंजो कह जांदा है अल्लाह दे नाल ये भी यारी दा एक लैवल है ये भी विलायत दा एक लैवल है फरमाया जेड़ी गल मुंहों कढ़ दे असीं पूरी कर देने ये सही बुखारी जे गल सुनो पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह कहंदे ने अपने वलियां दे मामले दे अंदर मैं बड़ियां गैरतां वाला मैं बड़ी गैरत वाला मन आद अली वलियन फकद आज़नतुहु बिल हरब जेड़ा बंदा मेरे किसी वली नू तंग करे जेड़ा बंदा मेरे किसी वली नू तकलीफ देवे जेड़ा बंदा मेरे किसी वली नू अज़ियत देवे फकद आज़नतुहु बिल हरब मैं अल्लाह कह रहा वो बंदा मेरे नाल जंग वास्ते तैयार हो जाए ओदी ते मेरी जंग जेड़ा मेरे वलियां नू तकलीफ दवे ईजा पहुंचाए वो मेरे नाल जंग वास्ते तैयार हो जाए ओने दिल ते मेरे वली दा दुखाया है पर तकलीफ रब नू पहुंचाई है तेनू पता नहीं जमीन ते मेरे यार ने ये मेरे सज्जन ने मेरे बेली ने मेरे वली और
روئے زمین تے اللہ دے ولیاں دی سب تو پہلی جماعت، سب تو پہلو اللہ دے ولی کون؟ جنہ دے اتے قرآن، جنہ دے موجودگی جو قرآن اتریا، اللہ دے ولی جنہ دے سامنے قرآن آیا، سب تو پہلو نہ دیا تعریف عرش والے رب نے کی تھی، فرمایا قد افلح المؤمنون، اے جڑے مومن، سب تو پہلو مومن، الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون، لغو باتاں تو بچن والے، گالی گلوچ تو دور رہن والے۔ لوکاں نے تانوں پتہ ہے کہ نہیں پتہ خرے ادھر ساڈے علاقے اللہ لوکاں نے معیار بنایا جیڑا جڈی موٹی گال کڈے گا نا لوکی آندے نے اونہ ہی بہتا پہنچیا ہے۔ قرآن تے کہہ رہے والذین هم عن اللغو معرضون، لغو مجلساں چے بہنا تے دور دی گالے کوڑوں دی لنگ دے بھی نہیں، چپ کر کے اراض کر جاندے نے، منہ موڑ جاندے نے لغو باتاں تو، لغو مجلساں چوں جتھے لغویات بولیاں جان، لغو کام کیتے جان، اللہ دے ولی انہاں مجلساں دے نیڑے۔ اللہ دی قسم ہے لوکاں نے چوراں ٹھگاں نو ولیاں دے نام دے دے کے اولیاء اللہ دی توہین دا باب کھولے ہے، ولیاں دی توہین دا دروازہ کھولے ہے۔ ساڑھے نا کوٹ عبد المالک رانا صاحب آسم صاحب پرا شہو پرے دے نالی لاہور نو جائیے نا تے کوٹ عبد المالک آندا ہے، اوتھے ایک بڑا وڈا مزار بنیا سی، او دی قوالی چل رہی سی تو بزرگ بھی بیٹھے سن تے بزرگ قوال نو نا کوئی میسج بھیجن پیغام بندے نو کہنے نو کہ اے کہ او کہے حضور فرماندے نے جیڑا تمال نہیں پائے گا میں او دی سفارش نہیں کرنی، او کہے نہیں او کہ جو میں کہہ رہے، وہ کہندے حضرت کہندے نے جڑا وہابی ہے پاویں سنی ہے پاویں شیعہ ہے جڑا تمال نہیں پائے گا او دی نجات، وہ کہے نہیں او کہ جو میں انہیں ایڈا تفرلا بولیا ایڈی غلیظ، اور یوٹیوب دے ہوتے بڑی وہ ویڈیو وائرل آلو نوری بوری والی سرکار نام ہی انہوں نے دس دیتا ہے، انہوں نے بڑی بہت بڑی گالی نکال کے موٹی گال کٹ کے گیا، حضرت فرمان دینے جڑا تمال نہیں پائے گا میں انج کے انج کر دے۔ لوگوں نے کہ اللہ دا ولی سینکڑا ہزاراں بندے بیبیاں سارے جوش چاہ کے تمالاں پان لگ پہ تے ہسن ڈے نے واہ واہ بابا جی اج موج وچ نے۔ اللہ دی قسم کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت ہوئے گی، اللہ دے ولی کہن گے اللہ انہاں نو پکڑ، انہاں نے ساڈے نام دے اوتے اے سلسلے جاری کر دیتے، کتھے مولا علی تے کتھے اج دے اے پلید لوکی کرامتاں بیان کر دینے 40 سال ہو گئے نے بزرگاں نے غسل ہی نہیں کیتا، میں کیا کرامت نہیں یہ گندگی ہے، ایک گندگی ہے، ایڈا پلید نبیاں نو غسل کرنا پوے، ولیاں نو غسل کرنا پوے، اللہ والیاں نو غسل کرنا پوے، ایک ایڈی کو عظمت والا ہے جڑا نبیاں تو بھی ایک درجہ اتے ٹر گیا 40 سال تو ناتا ہی نہیں۔ العیاذ باللہ میرے محبوب کریم علیہ السلام وضو کر دینے پہ فرمایا وضو ہوئے بھی نا اگلی نماز واسطے پھر وضو کرو گے تے اللہ گناہ بھی مٹا چھڑے گا تے وضو دی وجہ تو اللہ اپنی رحمت دے نال نیکیاں بھی عطا کر چھڑے گا، اور جڑا وضو تو بعد دعا پڑے گا فرمایا کل قیامت نو میں اللہ دا نبی او دی شفاعت فرما دے ہاں۔ سبحان اللہ، پنجاں نمازاں چ وضو کرواندے نے پے ایتھے 40 سالاں تو غسل نہیں ہوندے، اللہ دا واسطہ جی اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر۔ او نا ایک شیر آندے نا شیر نو سوا شیر کیوں جی ہر شیر نو سوا شیر ہوندا ہے، او کسی نے کیا او فلانا بڑا بڑا ولی، انہوں نے کہا اچھا جی مولانا قاری امین صاحب فقیر رانا فقیر حسین صاحب، انہوں نے کہا بڑا بڑا ولی، کہا اچھا کی کر دے، انہوں نے کہا اکھاں چوں زنجیریاں کٹ دینا، انہوں نے کہا لے پھر میں سنگل کٹ دینا، کٹے نے کہ نہیں کٹے، وہ کڈی کڈی ہوتا کل شل، اگلیاں پچھلیاں ساریاں مرزاں انہیں مکھا دیتیاں، پیڑا کٹ دیتیاں، یہ کوئی کرامت نہیں۔ اللہ دا ولی ہوئے اور منہ اپنی مشہوری کرائے، کہے میں جدوں اللہ دے ولی نو پتہ لگ جائے نا اس بستی دے لوکاں نو میرے تے میرے رب دیاں رازداریاں دا پتہ لگ گیا تے ولی علاقے چھڑ جایا کر دے، ولی جنگلاں نو نکل جاندے، کتے لوکی میری پوجا کتے مینوں سجدے نہ شروع کر دین، اے کیڑی ولایت،
جڑا اللہ دے ولیاں دی توہین کردا ہے اللہ کہندے نے میرے واسطے میرے نال جنگ واسطے میرے ولیاں دی توہین اللہ والیاں دی توہین اللہ دے ولی میں قربان جاواں سب تو پہلے ولی اولین جماعت اولیاء اللہ دی اللہ دے ولیاں دی پاک پیغمبر دے صحابہ جنہاں نے قرآن اتردا ویکھے انہاں نو اللہ سندا جاری کر رہے ولایت دیاں فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دے ولی ہر ویلے سونے نبی دے نال پہلے ولی سب تو پہلی جماعت ولیاں دی فرمایا کفر واسطے بڑے گرم آپس دے اندر بڑے نرم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا قرآن والے ولی قرآن دا رنگ ایسا چڑھے ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے دادا جان نے ترجمہ کرنا ہائے کون نے ولی تجلا چہرے آتے فاغسلودا سنا دے ایک قرآن دا ترجمہ جے تجلا چہرے آتے فاغسلودا تے جلوہ نور سیماہم وجودا اجالا لا الہ الا ہودا تے شولا ورکعو تے وسجدودا زبان تے ذکر شیری فقرعودا وظیفہ وذکرو تے وشکرودا ہتھاں وچ فیض ہتھا تنفقودا جسم وچ زور پر آئی جاہدودا اکھاں وچ نیر فالی اب کود جودا پروسا صرف ایک لا تک نہ تودا فرمایا ڈر کوئی نہیں غم کوئی نہیں میں انہوں نے ڈر مکا دیتے میں انہوں نے غم مٹا دیتے ڈٹ جاندے نے استقامت دا پہاڑ بن اے ویکھو اللہ دا ولی اے جے ولی اللہ دی خاطر ماراں بھی پیندیاں نے تے لذتاں ملدیاں نے پیاں او میاں کھوانا چاہندا بلال کہہ دے سب کہہ دے سب بلال کہندے نے نہیں احد قل هو اللہ آہد انہیں ظلم کرنے والی اخیر کر دیتی کوئی تکلیف دین والا ایسا حربہ نہیں جڑا بلال تے نہیں ازمایا گیا پر میں قربان جاواں اللہ دے ولی اللہ دے یار اللہ دے سجن تے دوستی استقامت تو ایسی استقامت ہے زبان حال لڑ جناب بلال کہندے ہونگے جنہ مرضیہ ظلم کمال ہے جنہ مرضیہ ظلم کمال ہے پوری محبت نظر آئے اللہ دے ولیاں دا اللہ والیاں دا ذکر ہے نا میں تواڈے مکھڑے تک نہ پیا پوری محبت نظر آئے آندے ہونگے جنہ مرضیہ ظلم کمال ہے پاویں بالدی اگ تے لٹا لے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ تے تساں بولنا انج نہ کرو یار زندہ اللہ زندہ باد جنہ مرضیہ زور لگا لیں بھائی سجاد صاحب ادھر توجہ رکھنا رانا عبداللہ صاحب آکھنا جناب بلال دی زبان دا ترجمہ جنہ مرضیہ زور لگا لیں جنہ مرضیہ ظلم کما لیں پاویں بالدی اگ تے لٹا لیں میں کلمہ اساں کلمہ نہیں چھڑنا اور جناب بلال مان تے کر دینے نا نسبت مصطفیٰ تے امیہ نو کہیں دے ہونگے میرے آقا نو تو جاندہ نہیں رانا طاہر صاحب میرے آقا نو تو جاندہ نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں میرا او سو
سونا آمنہ دا لالے، او سونا آمنہ دا لالے، جنہیں میرے جائے سینے نال لالے، میں کلمہ نہیں چھڑنا، میں کلمہ نہیں چھڑنا، جنہ مرضیہ ظلم کمال ہے۔ جناب بلال تے جڑے ظلم ہوئے نا، ادھر استقامت دا پہاڑ بنے کہندے نے، پاویں میری کھل بھی لال ہے، پاویں میری کھل بھی لال ہے، میرے پیراں وچ میخاں لال ہے، میں کلمہ نہیں چھڑنا۔ میں انہوں دی استقامت تو صدقے جاواں، ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا وابشروا۔ دوسری آیت کی وچ کی کہ لہم البشرى الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون۔ لہم البشرى، اتے فرمایا وَأَبْشِرُوا لَهُمُ الْبُشْرَى وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ سبحان اللہ سبحان اللہ۔ بندے بھی رب دے ولی تے بیبیاں بھی اللہ والیاں، اللہ دیاں ولیاں، گھراں وچ بھی برکتاں رحمتاں۔ سونے ہو گل سنیا جی ادھر نا، یہ دو ولی میاں بیوی، یہ بڑا اچھا ولی جنہوں قرآن ولی پہ آندہ ہے، سونے محبوب دا فرمان ولی پہ آندہ ہے، تے مومنہ دا مولا کیا جا رہے ہیں۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہا رہا ہے، فرمایا فاطمہ بھوک بڑی لگی ہے، کھان نو کچھ ہے؟ عرض کر دیاں نے سرتاج ایک جوان دے آٹا تھوڑا جہا، ایک پیڑے جنہ آٹا جوان دا، ایک پیڑے جو جی کہیں دے تو میں روٹی بنا دے۔ فرمایا جلدی بنا، بھوک بڑی لگی۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے روٹی بنائی، روٹی تے پیارے علی ایک لقمہ کھانی لگے نے تے بار دروازہ کھڑکیا، آواز آئی بھکھاواں مسافراں سوالیاں، اللہ دے نام تے ایک روٹی دا سوال ہے۔ تے پیارے علی نے اپنی بھوک نہیں ویکھی، روٹی چکیے تے جا کے فقیر دی چوڑی چ پا دیتی۔ بھکھیاں رات گزاری، صبح محبوب کائنات علیہ السلام نال ملاقات ہوئی۔ میری سرکار فرماندے نے علی راتی کی ہویا ہے؟ اللہ دے حبیب کی ہویا ہے؟ فرمایا توں دسنا ہے کہ میں دساں؟ علی سونیا تیرے رات دا عمل ویکھ کے نا اللہ نے قرآن اچ آیت ہی اتار دیتی ہے، وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اگلی گل وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ، اپنی بھوکے تے بھکھیاں نو رجاندے نے پے، سبحان اللہ۔ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ، اپنی ضرورت دے باوجود دوجیاں دیاں ضرورتاں پوریاں کر دینے پے۔ گھر ویکھو نا تربیت کملی والے دی، تربیت میرے سونے محبوب دی، اور میں قربان جا لوکاں نے اللہ دی قسم آمین کھیڑے پائے۔ تانوں پتہ جی نا حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی عظمت دے اندر جنیاں وڈیاں وڈیاں حدیثاں نے، سیدہ فاطمہ دی عظمت دے اندر جنیاں وڈیاں وڈیاں حدیثاں، وڈیاں وڈیاں شاناں جنہاں حدیثاں جے بیان ہوئیاں نے نا، انہاں حدیثاں نو روایت کرن والی مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی۔ حضرت اماں جی عائشہ صدیقہ کہنیاں رضی اللہ تعالیٰ عنہ محبوب دے کول نا جناب جبریل آئے تے کہنے لگے اللہ دے سونے رسول آج میرے نال ایک ایسا فرشتہ زمین تے آیا جڑا آج تو پہلو کدی زمین تے آیا ہی نہیں۔ فرمایا کدے واسطے آیا؟ اللہ دے رسول سن لو۔ انہوں نے سلام عرض کیتی سونیا تہاڈی زیارت دی اجازت لئی رب کولوں۔ اللہ نے کیا جان لگیا میرے حبیب واسطے تحفہ لے جا۔ فرمایا تحفہ؟ جی یا رسول اللہ۔ فرمایا کی تحفہ ہے؟ سونیا مینوں ترن لگیا اللہ نے کیا میرے حبیب نو جا کے کہہ دیں آ جڑی تہاڈی فاطمہ ہے نا انہوں اساں جنت دیاں بیبیاں دی سردار بنا چھڑیا ہے۔ دس دا کون پہ ہے؟ سیدہ عائشہ کہہ رہی ہیں فاطمہ سیدہ تو نساء اہل الجنہ،
اور ਇਹਦੇ ਆ ਜਿਹੜੇ ਦੋ ਲਾਲ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੇ, ਅਸਾਂ ਦੋਵਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਜਵਾਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਬਣਾ ਛੱਡਿਆ ਹੈ। حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنی ہیں جدو محبوب دا زندگی دا آخری وقت سی نا، پاک پیغمبر علیہ السلام دا آخری دن زندگی دا، تو نبی کائنات علیہ السلام دے کوڑ سیدہ فاطمہ بیٹھیاں بیان کر رہی ہیں نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آنی نے فاطمہ نبی پاک نے اشارہ کیتا تے کان فاطمہ نے اپنے کان اپنے بابا محبوب کبریا دے ہونٹاں دے کول کیتے، محبوب نے لب کشائی کیتی، کوئی گل کیتی، فاطمہ پچھے ہو کے نا تے رون لگ پئی، رون لگ پئی۔ سیدہ عائشہ بیان، سیدہ فاطمہ دی عظمت دے اندر جتنیاں بڑیاں روایتاں نے انہاں نو بیان سیدہ عائشہ کر دیاں نے، لوکاں گھرے قادیاں ونڈیاں تے نکھیڑے پائے۔ اللہ دا واسطہ ہے محبوب دے گھر نو نہیں توڑنا چاہیے، نبی پاک دے گھر نو نہیں نکھیڑنا چاہیے۔ سیدہ عائشہ رضی اللہ عنہ کہنی ہیں پھر نبی پاک نے اشارہ کیتا، فاطمہ لاگی ہوئیاں، کملی والے نے سرگوشی کیتی کان وچ، مینوں نہیں پتہ لگا، تے پھر فاطمہ مسکران لگ پئی۔ میں پوچھیا تے فاطمہ کہندیاں نے میرے تے میرے ابا دے راز دی گل ہے اما میں تانوں نہیں دسنا۔ تے جدوں محبوب دنیا تو تشریف لے گئے نا پاک پیغمبر تو بعد، سیدہ فاطمہ نو پھر سیدہ عائشہ نے پوچھیا رضی اللہ تعالی عنہا کی آکھیا سی تواڈے ابا جی نے، پہلو ہسدیاں سو، پہلو روندیاں سو، پھر ہسن لگ پیاں۔ تے سیدہ کہن لگی اما عائشہ میرے محبوب نے کہا سی میرے بابا نے فاطمہ پتر جدائی دا وقت آ چکے ہے، جدائیاں پہن والی ہیں، میں رون لگ پھر میرے بابا نے کہا فاطمہ رو نہ، خاندان وچوں سب تو پہلو تو ہی مینوں ملے گی۔ تو میں مسکران لگ۔ سیدہ عائشہ بیان کر دی، اللہ دی قسم سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے ادھر ویکھو اے جے محبت، فاطمہ تری اوندی نا تے ویکھ کے لگدا اللہ دے حبیب ترے اوندے، فاطمہ بیٹھی ہوندی تے ویکھ کے لگدا اللہ دے رسول بیٹھے، اینی مشابت، ایڈا رنگ چڑھیا، ایڈا حلیہ تے مہاندرہ۔ سیدہ عائشہ کہنیاں نے فاطمہ گفتگو کر دی تے انج لگدا رب دا حبیب بولدا ہے پیا، سبحان اللہ تے سنا دے ہو۔ تسی سفر ہی لگدا واہ کر کے آئے، اے باہر کوئی پتہ نہیں کیڑی پارٹی بیٹھی، نال نال رو انج نہ کرو، اللہ دا کار ہے، اے دا بھی ایک تقدس احترام۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہنیاں نے جدوں فاطمہ گھر اوندی نا، فاطمہ گھر اوندیاں تے رب دے حبیب بیٹی نو اوندیاں ویکھ کے کھڑے ہو جاندے، فاطمہ دا متھا چوم دے، نبی پاک اپنی جگہ تو ایک پاسے ہو کے فاطمہ نو اپنی جگہ تے بٹھا دیندے۔ سبحان، بیان کون کر رہے ہیں؟ حضرت اماں جی رضی اللہ تعالیٰ۔ اور میرا پیار، میری عقیدت، میری محبت تی چک والے تساں تے نال رہنا ہے، تواڈے ول ویکھ کے سارے ہی نال آ جان گے انشاءاللہ۔ 29 بھی سنا گیا سا، 30 بھی سنا گیا، اج 27 دی واری، دل لگایو میں کیوں نہ محبت دے ترانے تھا تھا سناواں۔ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، انج نہیں جے سنایا جانا گل مکا دئیے، سیانے کہتے ہیں اخیر چنگی ہونی چاہیے، اخیر تے انج نہ کرے آجے۔ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، 27 دے درو دیوار گواہ ہو جان، 27 دیاں گلیاں تے بازار گواہ ہو جان، 27 دیاں ہواواں تے فضاواں گواہ ہو جان۔ پاکاں والے آئے سن، اچھیاں نسبتاں والے آئے سن، رب دے ولیاں نو منن والے آئے سن، قرآن حدیث والے آئے سن، دل لگا کے محبت دے نال۔ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا ہے سنگار فاطمہ۔ اجے چس پوری نہیں آئی چھل پا دیو، مولا علی دے گھر دا ہے سنگار فاطمہ۔ اور توجہ دل لگا کے بنت رسول، بنت رسول سیدہ طہرات طیبہ، طہرات طیبہ، طہرات طیبہ، بنت رسول سیدہ طہرات طیبہ، شرم و حیا
حیات ملک دی سالار فاطمہ شرمو میں انہاں پاکانو انج ویکھیا ہے شرمو حیا دے ملک دی سالار فاطمہ پردے والی فاطمہ حیا والی فاطمہ غیرتاں والی فاطمہ نماز والی فاطمہ روزے والی فاطمہ تقوی والی فاطمہ میں قربان جاواں شرمو حیا دے ملک دی سالار فاطمہ اور حدیث پاک ادا ترجمہ پاکان دے اس غلام نے خود کیتا ہے اللہ قبول فرمان محبوب نبی علیہ السلام فرما رہے لوگ فاطمہ تو بذات منی فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے ترجمہ حدیث پاک دا اس فقیر نے کیتا ہے ٹکڑا نبی دے جگر دا مولانا ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں تسی باہر سن لاگے ہوتے بولو نا مجھے بول دینے پہ تو آنو سنے آنے ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ ہر جنتی خاتون دی سردار فاطمہ میں قربان جاواں خالق کائنات نے ان جو نہ پاکاں دا ذکر کیتا ہے اللہ دا قرآن پڑھے آجے پیا فرمایا او اللہ والے او عظمتاں تے شانہ والے میرا مالک قرآن پاک دے اندر انج اعلان کردا پیا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلام اللہ دے ولی اللہ والے زمین تے آکڑ کے نہیں چل دے یمشون علی الارض ہونا بھائی طاہر یہ اپنی اپنی فرمائشاں میرے پرانے نے بڑا عالی شان پیزا کھوا کے پتہ کیا کیا قاری صاحب قرآن بہتا سنا اللہ انہوں نے پیزیاں چ برکت اللہ انہوں نے کاروبار چ رزق چ برکت پا دل لگایا جے اللہ والے فرمایا آکڑ کے یمشون علی الارض ہونا بڑی عاجزین کے ساری نہ زمین تے چل دن وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جاہلانا کدی متھا لگ جائے بیسا نہیں کر دے چگڑ دے نہیں تکرار نہیں کر دے گالیاں دا جواب گالیاں نال نہیں دین دے جے رب دے ولی نو کو گال بھی کڈے ولی مسکرا کے لنگ جاندہ ہے کو پتھر دے مارے تے رب دا ولی دعاواں کر جاندہ ہے فرمایا بیسا نہیں کر دے سلام کہہ کے لنگ جان فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ دے ولی وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا راتاں گزر دیاں نے سجدیاں تے رکوع دے اندر وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ ایسی عاجزین کے ساری ایسی سادگی ہر ویلے فکر ہے اللہ دی جہنم تو بچ جائیے اللہ سانو جہنم تو بچا جہنم دی عذاب تو بچا اے ولیاں دیاں راتاں اے ولیاں دیاں دعاواں ان عذابا کان غراما ان ساعت مستقرا و مقاما اللہ جہنم تو بچا او دا عذاب بڑا سخت ہے اللہ او بڑی بری جگہ ہے فرمایا اگے اللہ دے ولیاں دیاں نشانیاں کی نے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما جے خرچ کر دینے پیسہ اڑام دے نہیں تے کنجوسی بھی نہیں کر دے فضول خرچیاں بھی نہیں کر دے کنجوسیاں بھی نہیں کر دے میانہ روی درمیانی راہ اختیار کر دینے راول پنڈی دے ایک ولی جنہاں نے ولایت دے بورڈ لائے بڑا اچھا ولی پتر دا ولی میں ڈالر سٹے جا رہے پاؤنڈ سٹے جا رہے حضرات بیرون ملکان دیاں کرنسیاں حضرات ایتھے ولی بیٹھا ہے دو کی نظرانہ دیں دینے وہ دیاڑی لا کے نہ مزدور 150-500 دے کے جاندہ ہے کہ جناب وہ دی تمنا پتہ کی ہے میری بگڑی بن جائے میرے حالات سدھے ہو جائیں
وہ محنت مزدوری کر کے 100 دے کے گیا. حضرت اٹھے نے جھولی پر کے تے باہر گئے نے تے 5 کروڑ دی لینڈ کروزر کھڑی, 3 کروڑ دی پراڈو کھڑی. حضرت تے گارڈ تے گن مین, حضرت دا محل. سندھ دے اندر چلے جاؤ, سندھ سب تو زیادہ پیری مریدی سندھ چ نہ انہاں لوگاں دی تعلیم, نہ انہاں لوگاں دی صحت دا انتظام, نہ رستے, نہ بنیادی ضروریات سہولیات زندگی دیاں میسر نے. غریب در غریب در غریب در غریب, غلام ابن غلام ابن غلام ابن غلام, او نسلاں تو نسلاں نوکر تے غلام ترے آ رہے ہیں. کوئی کسی دا نہ نصیب بدلیا نہ مقدر بدلیا. تے جنہاں نو نذرانے مزدوریاں تے محنتاں کر کے دیندے نے, اللہ دی قسم انہاں دے محل ویکھو تے قارون تے فرعون بھی بھول جاؤ. اللہ دے ولی اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا. اے وہ لوگ نے جنہاں نے ولایت دے اتے داغ لائے. ولایت تے داغ. ولی پتہ کون ہے ولی؟ ولی اوے ائمہ کرام دے اقوال نے, ولی او ہوندا ہے جنوں ویکھیاں رب یاد آ جائے. تینوں جنوں ویکھ کے کوئی فلمی اداکار لگے, کوئی فلمی ہیرو لگے, وہ ولی ہے. لوگ کی سانو کہیں نے جناب ولیاں نو نہیں مندے. تے پتہ کی ہوندا بعد جو ہاتھ لگ جائے نا تے بعد چ نوائے وقت تے روزنامہ ایکسپریس تے جنگ تے پاکستان تے سرخی لگی ہوندی جعلی پیر. لو اینا فرق ہے. اسی ہاتھ لگن تو پہلوں کہنے ہیں جعلی, لوکی ہاتھ لگن تو بعد کہنے نے جعلی. اینا فرق ہے بس. جعلی سارے مندے نے. کوئی ہاتھ لوا کے مند ہے, کوئی پہلوں ہی کہندا ہے جعلی جے بچ جاؤ. کوئی قرار الحسن نے دس نہیں چھڑیا سارا کچھ کچھا چٹا کھول نہیں دیتا. والذین اذا اسرفوا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما. فضول خرچیاں نہیں کر دے, کنجوسیاں نہیں کر دے, درمیانی راہ اختیار کر دے. اور اگے سنو, سب تو وڈی علامت اللہ دے ولیاں دی, والذین قرآن دی کو گل ماڑی تے نہیں لگ دی پہ, والذین لا یدعون مع اللہ الہا آخر. ایتھے میں سبحان اللہ اچھی چاہی دیئے. اے ہو گل جڑی محبوب پیغمبر نے اپنے گھر نو اپنی جماعت نو سکھائی. اے او گل جدے اوتے پیرا مولا علی نے دیتا. اے او گل جدے اوتے پیرا شہزادے حسن ابن علی نے دیتا, جناب امام حسین نے پیرا دیتا. اے او گل جدے اوتے اج بھی اللہ دے سچے ولی ڈٹے نے. والذین لا یدعون مع اللہ الہا آخر. اللہ دے ولیوں نے جڑے اللہ تو علاوہ کسے اور نو معبود من دے, کسی اور نو الہ نہیں مندے. ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون. نہ کسی جانو نہ حق قتل کر دینے, نہ زنا کر دینے, نہ بدکاریاں کر دینے. اے نے اللہ دے ولی. ومن یفعل ذلك یلقى اثاما یضاعف له العذاب یوم القیامة ویخلد فیہ مہانا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم. اے نے اللہ دے ولی نہ اللہ دی توحید دے اندر لچک آن دیندے نے. اللہ دے ولی نہ کسی جان نو نہ حق, ولا یقتلون النفس التي حرم اللہ. وہی نہ ٹائم ہو گیا, بڑا ٹائم ہو. چلو گل مکائیے, کسی جان نو تکلیف نہیں دیندے. انہوں نے کیا جیڑا بندہ نا بابا جی دی قبر تے بیری لگی, جن نے رانا عبدالواحد, جن نے رانا احد, جن نے ٹینی توڑی بابے ہونی ہو دی لات. اللہ دی قسمیں میں تانوں ایک گل سمجھا کے چلا, ایہو جیاں گلاں نہیں کرنیاں چاہیے دیاں. جے کوئی کرے نا تو انہوں سمجھانا ہے. کیوں جی آج تو بعد انہوں سمجھانا ہے بھائی اے اللہ دے ولیاں دی تعریف نہیں, ولیاں دی توہین ہے. ولی لوکاں دیاں لتاں توڑ دینے,
वली लोगों के नुकसान करते हैं, अल्लाह वाले लोगों को तकलीफ पहुंचाते हैं। वला यक़्तुलून अन-नफ़्स अल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़। उन्होंने कहा जी बाबा जी दी कबर ते लगी है टाली, ते इत्थे मशहूर है जिहड़ा बंदा टाली तो मिसवाक तोड़े ना, राणा आसम साहब बाबा जी ओदी लत्त तोड़ देंदे। कित्थे भला? सांगले। पता जी कि नहीं गल? सांगला हिल यूट्यूब ते वीडियो। उन्होंने कहा भाई सज्जाद इधर गल सुने जे, कोनी मैनू मोहब्बत की गल कर लैण दिओ, तवज्जो करे आज इंशाअल्लाह। ये गल ऐसी बरकत वाली है, अल्लाह दी रहमत दे नाल हर मोमिन दे दिल च उतरेगी, हर मोमिन इस गल नू कबूल करेगा कि ये अल्लाह दे वलियां दी इज्जत नहीं तौहीन। उन्होंने कहा जिहड़ा टहनी तोड़ेगा मिसवाक तोड़ेगा, बाबा जी लत्त तोड़ देनी। बुजुर्गों का जदों हादसा हो गया ना दादा जी का, हज़रत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह, तो बड़े बड़े बंदियां ने मौलवियां ने क्या वेख्या साडे बाबियां नू गल्लां करदा सी, क्यों बाबियां लत्तां तोड़ियां कि ना? बुजुर्गों ने कहना बाबे लत्ती पैन नू रखे। लत्तां तोड़ना अल्लाह वली, अल्लाह दे वलियां दा काम। उन्हें क्या तुसीं आंदे हो टहनी ते जे टाली वड दईए, उन्हें क्या तुहाडा रहना जे टाली नू हथ पाओगे तुहाडा रहना ही कख नहीं। उन्हें कह लो जी मुआदा कर लो। नंबरदार नू क्या वो साईं वाहिद सरकार है बुजुर्गों का, जिहड़ा वो कबर दरबार मज़ार दे उत्ते लिखिया है। नंबरदार ने कहा जे टाली वड दिओ 1 लाख रुपया नकद इनाम भी देंगा, वाबी होने का ऐलान भी करांगा। उन्होंने लियांदा कवाड़ा, ते ओ मेरे भाई मौलाना इसाक सल्फी साहब जामे सल्फिया दे फाजिल ने, हाँ जी इत्थे गलालीपुर अगा चपाल दे नाल। तो हाँ हाँ उन्होंने ना माशाअल्लाह कवाड़ा फड़े, ओ उत्थे खतीब ने सांगला बाग वाली मस्जिद कवाड़ा फड़िया, ओ आयत पढ़ी जड़ी सोने नबी ने ते मौला अली ने काबे दे बुत ढाण लगिया पढ़ी सी, कुल जा अल हक्को व ज़ाहक़ल बातिल इन्नल बातिल काना ज़ुहुला। इधरों किसे मार, किसे कुआड़ी, किसे जो लब्बा मार मार टाली पुट के ना मुड चढ़ा तो कट के उन्होंने बाहर रखने के लो ए बाबे जिहड़े ना बाबे अंदरों साडे नाल इन्हां दी सैटिंग पूरी हुंदी है अल्लाह दी रहमत नाल। सानू कुछ नहीं, हुण भी कोई बंदा दावा करे ना फलानी कबर ते जिहड़ा कोई अंजा के अंज करेगा उत्थे अंज नुकसान हो जाएगा, अल्लाह दी कसम सानू लै जाओ, असीं माड़ा जिहा बाबे नू जाके अपना तारफ कराना है, बाबा जी तुसीं भी ओहदे ते असीं भी ओहदे हैं। जिवें कुरान वाला अकीदा तुसां मन्निया ते असां भी ओही अकीदा मन्निया। बाबा ने तुसीं जो मर्जी पे करो तुहाडी खैर है, होर जिहड़ा नेड़े लग्या मैं उहनूं छड्डना नहीं। पर ये अल्लाह दे वलियां दा अमल, ये ते लोकां दीयां गल्लां दे टकसले ने ना। उन्हें क्या लिया टाली पई जे, उन्हें क्या रुपया लख फड़ो पर मैं भाभी, मैं ये वीडियो यूट्यूब ते मौजूद। उन्हें क्या मैं नहीं जे मनदा ना, अल्लाह दी कसम अल्लाह वालियां दा काम नहीं। सोनियो अल्लाह वाले लोकां दे भले करदे, अल्लाह वाले लोकां ते नेकियां करदे ने, फिर जतांदे नहीं। ते जे कोई बंदा गल करे ना वाह जी वाह बुजुर्गो पीर साहब तुहाडी इस दम दी वजह, तुहाडी फूक दी वजह, तुहाडी दुआ दी वजह इंज हो गया, उस वेले कहंदा ओ नहीं, ओ नहीं मेरा वीर, ये मेरी वजह तो नहीं, ये रब दा करम ही। ये जे अल्लाह दा वली किसे तारीफ नू अपनी जात वाल नहीं आउण देंदा, हर तारीफ और कमाल नू रब वाल मोड़ देंदा है। ये जे अल्लाह दा वली। और गोलड़े वाला पीर बोलिया सुभान अल्लाह, पीर नसीरुद्दीन गोलड़ भी रहमतुल्लाह अलैह कहन लगे ओ लोको जे साडा दम करिया फूक मारिया तुहानू इलाज बीमारी दा इलाज हो जाए, आराम आ जाए ना, सानू मुश्किल कुशा ना समझन लग पिया करो, हाजत रवा ना समझन लग पिया करो। अल्लाह पाक दी बारगाह दे अंदर साडी इन्नी हैसियत भी नहीं जिन्नी तुहाडे पैरां दे थल्ले पए कखां दी हैसियत है। अल्लाह दी बारगाह दे अंदर मेरी इन्नी भी हैसियत नहीं। और नाल क्या पाकिस्तान दी सब तो वड्डी गद्दी दा गद्दी नशीन पीर मेहर अली शाह गोलड़वी दा गद्दी नशीन कह रहे हैं अल्लाह दी अदालत च मेरी इन्नी भी हैसियत नहीं जिहड़ी तुहाडे पैरां दे थल्ले पे कखां दी हैसियत है। ये ने अल्लाह वाला। अल्लाह अपनी रहमत दे नाल सही माने दे अंदर औलियाउल्लाह नू पहचान के उन्हां दी कदर करन दी तौफीक अता फरमाए। ते पहली गल जिहड़ी शुरू कीती सी अल्लाह सानू सब नू मोमिन और मुत्तकी। करामत विलायत दी दलील नहीं, विलायत दी दलील है ईमान और तकवा। ईमान और
تقوی. اللہ مومن اور متقی بن کے سانو سچا ولی بنن دی توفیق عطا فرمائے. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. اگے کی الذین آمنوا وکانوا یتقون. یہ ہیں وہ ولی جو ایمان والے اور تقوی والے. اللہ سانو سب نو اللہ دا دوست بنن دی توفیق عطا فرمائے. تو یا بندہ اللہ دا دوست ہے تے یا پھر جڑا دوست نہیں وہ دوجے کھاتے وچ. ہن پیغام ہو گیا میرا مکمل. میں بھائیاں دا حکم پورا کر دیاں. رنتار صاحب آندے ہن پہ محبوب دے حسن دا بھی تھوڑا جا ذکر کر دے. سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ اخیر چنگی ہونی. کہو انشاءاللہ سبحان اللہ بھی سنا دیو. سونا پیر ریاض صاحب سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ. کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا. سو ہپن نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ. مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی. اللہ پائی جان دی والدہ دی اس مسجد دے نال محبت قبول فرما کے اس پیاری اماں دے واسطے اس مسجد نو سفارشی بنا چھڑا. انہاں دی بھی محبت شامل ہے. انہاں دے بزرگاں نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے. میں قربان جاؤں. مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا. اللہ محبوب دا صحیح معنی دے اندر سانو متبع امتی بنن دی توفیق عطا فرمائے. آج دا پروگرام اللہ تو برکت دے. یاسین اسلامک یوٹیوب چینل یاسین اسلامک. محترم بھائی عبداللہ یاسین صاحب دعا کرو اللہ پائی جان نو صحت والی عافیت والی لمبی زندگی عطا فرمائے. اللہ انہاں دی آزمائش نو ختم کرے. بہت بڑے حادثے جو اللہ نے نویں زندگی دیتی ہے تے اللہ تعالیٰ دین دی مزید خدمت دی توفیق عطا فرمائے. یاسین اسلامک یوٹیوب چینل. ہن رانا صاحب آندے نے ختم نبوت دا نعرہ جاندے جاندے لا دیو ہیں آندے نے تے ہن پتہ نہیں نعرہ لاؤن جو کہ رہ گئے جے کہ نہیں. نعرہ تکبیر اور نکے نکے چپ کر کے پتر توجہ کرے آجے. نعرہ تکبیر تاجدار ختم نبوت. ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں دنیا کو بتانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد. یہ ملک مدینے والے کے یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا اسلاف نے خون لٹایا تھا. اب ہم میدان میں نکلے ہیں باطل کو مٹا کر تم لیں گے جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے. میدان سجانا چاہتا ہوں شاہی کو لڑانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. اور ختم نبوت کے غدار مرد آباد اور ختم نبوت کے چوکیدار پائند آباد. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. دعا فرما لو بیماران لی فوشدگان لی بہت سارے احباب نے درخواستہ کی تھیاں نے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک.
اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم بارك في إيماننا وأعمالنا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان یا اللہ کریم ساڑے جتنے پیارے بیمار نے یا اللہ سارے بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ محترم افضل صاحب قاری صاحب نے بھائی سجادہ نے تایا جی افضل اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ کریم انہاں دے درجات بلند فرما یا اللہ پاک حضرت قاری ارشد صاحب ساڑے بزرگ جماعت دے عظیم رہنما یا اللہ کریم حضرت قاری صاحب نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرما یا اللہ ساری جماعت ستائی دی اور بھائی رانا احد صاحب بھائی سجاد صاحب اسی طرح 29 والے میرے انتہائی محسن مشفق اور میرے بڑے پیارے جناب رانا عاصم صاحب اور اسی طرح قاری محمد علی صاحب اور پھر اسی طرح 30 چک چوں ساری جماعت حضرت قاری مولانا محمد امین صاحب بھائی رانا فقیر حسین صاحب دیگر احباب سارے تشریف لے آئے یا اللہ کریم 26 والے آئے اللہ پاک اے خود پور والے آئے کہ دن 5 نو انشاءاللہ 5 فروری نو عشاء تو بعد خود پر بھی انشاءاللہ بیان ہوئے گا اللہ پاک اپنی رحمت نال توفیق عطا فرمائے یا اللہ سارے دا آنا قبول فرما یا اللہ کریم سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما یا اللہ اپنی دوستیاں نصیب فرما دے اللہ اپنی عداوت تو بچا یا اللہ کریم اپنا پیار نصیب فرما اپنی محبت نصیب فرما یا اللہ اپنے ولیاں دی عزت اور احترام کرن دی توفیق عطا فرما یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ بے اولادہ نو نیک اولاد عطا فرما یا اللہ بے روزگارہ نو رزق حلال نصیب فرما یا اللہ مقروضہ نو قرض اتارن دی توفیق عطا فرما یا اللہ کریم اپنی رحمت دے نال جتنے ہاتھ اٹھے نے اللہ سب دیاں نیک دلی مرادہ پوریاں فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.